سونے وڈیرے باپ نے سینے لا لیا اپنے اگے پترا میں کلیاں چھڑ کے نہ جاؤں پترا میں وڈیرا ہو گیا تیری جدائی چ مر جاواں گا پترا تیرے بعد مینوں کون سنبھالے گا عرض کی تھی سونے امی بھی روندی رہ گئی میرا باپ بھی روندا رہ گیا میں وڈیرے نوں روندا چھڈ آیا میرے نبی نے فرمایا کدھر آیا ہے کہنے لگا سونیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہون محمد راضی نہیں ہوندے دو قسمہ اللہ نے اگلی آیت جو اٹھائیاں فرمایا ووالدین وما ولد فرمایا میں نے قسم باپ دی تے قسم مولود دی علماء فرماتے ہیں کہ اللہ نے کیڑے باپ دی قسم اٹھائی کسے آکھیا بابا آدم دی قسم اٹھائی کیونکہ ابو البشر نے ساری بشریت دے باپ نے سارے انسانہ دے باپ نے کسے آکھیا ابراہیم خلیل اللہ دی قسم اٹھائی کیونکہ 40,000 یا 70,000 نبیاں دا دادا لگ دے کسے آکھیا نہیں اللہ نے حضور دے ابو جان حضرت عبداللہ دی تے حضور دی قسم اٹھائی مگر بعد مفسرین نے فرمایا نہیں جی میں اللہ نے کسے شہر دا نام نہیں لیا کسے باپ دا بھی نام نہیں لیا اللہ نے مطلق ہر باپ دی قسم اٹھائی اج باپ دی شان سنن والیو جاؤ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے قرآن چ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں پر رب نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری اللہ نے قرآن فرمایا ووالد اللہ فرمایا میں نے قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد یہ شانہ رکھن والے تیرا تے باپ ہی کوئی نہیں تو آواز آئی میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں ادھر رب حیا کردہ ابو دا حیا کریں ادھر رب بھی حیا کردہ ماں دیا رب نے قرآن چ شانہ بڑیاں بیان کی تھیا ماں دیا تکلیفاں دا ذکر رب نے قرآن چ کیتا پر بابے دیواری گئی تے فرمایا والد منو قسم باپ دی جنہ دے باپ دنیا تو چلے گئے نا جنہ دے باپ دنیا تے نہیں انہوں کو پچھو باپ دی قدر کی باپ دی شان کی اجازت ہوئے تے بڑا قرآن ایسا باپ دی عظمت ہے جنہوں امی تے ابو نال پیارے اٹھو بولو سبحان اللہ میں پہلے عرض کیتا میری تقریر آج سارے واسطے نہیں آج ماں باپ دے ادب والے واسطے آج دی میری تقریر ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اتنے بڑے اجتماع چو ایک نوجوان نے بھی جا کے ابو دے گھر پیر پکڑ کے معافی مانگ لی نا تے سمجھ لو انہاں دے ابا جی دی تے بخشش ہوئی جانی ہے ساڈی بھی سارے دی ہو جانی ہے آج معافی دے بہانے میرا دل کر دے میں تو انہوں نوجوانوں نے پیغام دے عظمت والد دے حوالے نال اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا قرآن مجید میں 4 آیتیں پڑھی ان 4 آیتوں میں رب نے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو پڑھے لکھے نوجوانہ دا اجتماع شکرگڑھ والے پتر شام نو کم تو گھر آوے تے آ کے امی تے ابو دے قدم دباوے تے کیا وہ اپنے ماں پیاں تے احسان کر رہے تسی عید والے دن چھٹیاں گھر وچ مناون آئے ہو اللہ نہ کرے گھر وچ بیماری آ جائے تے امی نو پتر دوائی لے آ کے دے ابو نو دوائی لے آ کے دے تے کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں نہیں نا پھر اللہ قرآن سے کیوں فرماتا وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر وہ کیڑا احسان ہے جڑا ماں باپ تے انسان کر سکتا ہے اصل اس قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے تیرے بچپن تو لے کے تیری جوانی تک تیری ماں تے باپ نے جڑے تیرے تے احسان کیتے نے نا
اللہ فرماتا ان احسانات دے بدلے چ ہن تو انہاں تے احسان کر انہاں تے احسان۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے نا تے کعبے دا طواف پیا کرے، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا، نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے اے قرآن مجید میں پہلے مفسر تے نبی پاک دے دور دے مفتی اعظم نے انہوں خیال آیا کہ اتنے بڑے مفتی اعظم نبی پاک دے صحابی نے تے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی لاجپال آ جڑی کندھیاں تے مائی بیٹھی نا اے میری ماں ہے۔ اج میں گھر آیا تے میری امی کہنے لگی پتر میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں۔ عرض کی تھی حضور میرا گھر مکے تو 6 میل دور ہے، میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے پتھراں تے پہاڑاں تو چلدا آیا، اتنے گرم عرب دے پتھر کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے، انہاں گرم پتھراں تے ماں نو کندھیاں تے اٹھا کے تے میں آ ویکھو کعبے دا طواف کراون 6 میل تو لے کے آیا تے اج میں اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی جی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن نا اج پہلے جھٹکے دا بدلہ بھی ادا نہیں۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دی کوئی چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ اجے تے دودھ پلاون دا تے دودھ ایک قطرے دا بدلہ ادا نہیں ہویا تے ماں پیاں تے احسان کون کرے؟ کون ہے جڑا ماں باپ دے سارے احساناں دے بدلے ادا کرے تے پھر ماں پیاں تے احسان بھی کرے؟ پتہ چلیا تو اپنی امی تے ابو دی جتنی بھی خدمت کرے تیرا ماں پیاں تے کوئی احسان نہیں۔ اجے تے تو اپنے ماں باپ دے احساناں دے بدلے پہ ادا کرنا ہے۔ نڈالا والے تے قرب و جوار تو امن والے باپ کائنات اتنی عظیم شخصیت میری تے تہاڈی جنت ماں دے قدماں تھلے۔ فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماواں دے قدماں تھلے تے جیڑی ماں دے قدماں تھلے جنت ہے۔ ساری زندگی تسی بھی ویکھ دو تے میں بھی ویکھنا ساڈی امی روٹیاں ساڈے ابو لی پکاوے، کپڑے ساڈے ابو دے دھوے، جُتی باپ دی پالش کرے تے ماں باپ دے کم کر کے ناز کرے۔ میں نے سچی دسیو نڈالا دے نوجوانوں او جڑی مائی دے قدماں تھلے تیری میری جنت ہے، او مائی جڑی خدمتاں کر دیو ابے دی کنی خوشان ہوے گی جدے کپڑے تے جُتی دھو کے ماں میں ناز کرے۔ میں پہلے عرض کیتا یار 2-4 کلیاں دا مالک ہوے نا تے او نہیں مانتے جدے قدماں تھلے ساری جنت ہوے تے او مائی جدی خدمتاں کرے بابے دی کنی خوشان ہوے گی۔ اتنے پڑھے لکھے نوجوانوں دا اجتماعی حاجی حج کرن گئے نا، لکھاں حاجی حج کر کے آون گے سیالکوٹ لاہور اسلام آباد ایئرپورٹ تے کھلو جاؤ تے جڑے حاجیاں دی صبح فلائٹ پہلی واپس آ رہی جا کے پوچھو حاجی صاحب اتنی گرمی وچ حج کر کے آئیو 50 حاجی صرف گرمی نال فوت ہو گئے، اتنا مشکل حج کر کے آئیو، پہاڑاں تے دوڑا لگا کے آئیو، حبس تے گرمی برداشت کر کے آئے، 12-14-15 لاکھ روپیہ لگا کے حج کر کے آئیو۔ آما لگیا سعودی عرب والے جڑا سرٹیفکیٹ دیتا، جڑا گارنٹی کارڈ دیتا، جڑی تہانوں کوئی سرٹیفکیٹ تے سند دیتی کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا ہے، اس سند تے وکھاؤ، اس سرٹیفکیٹ تے وکھاؤ تے حاجی صاحب کہن گے کوئی سند نہیں، کوئی گارنٹی نہیں، پتہ نہیں حج قبول ہے کہ نہیں، میں کر آیا اللہ نو پتہ حج قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں۔ تیرے میرے آقا نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے۔ میرے نبی نے فرمایا جڑا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ 1 قبول تے حج تے 2 عمرہ دا ثواب لکھ دیتا ہے۔ اتے سبحان اللہ انہیں کہنی ہے جنہوں ابو دا حیا ہے، ابو جنال پیار کرنے والے بولو سبحان اللہ۔ کعبے گیا تیرا حج خبر قبول ہوئے کہ نہ ہوئے، پر فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اس نوجوان دی گل نہیں جڑا سارا دن تے ساری رات چوکاں چ کھلو کے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلی کردا ٹکے کباب کھاندا تے گھر ادھی رات ویلے آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے انج گھوری پا کے باپ ول ویکھے تے اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ اس نوجوان دی گل نہیں کر رہا، میں او دی گل کر رہا جڑا صبح اٹھے تے ابو سامنے آ جان تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے، متھے تیوڑی تے وٹ نہ پاوے ابو ول ویکھ، ابو نو ویکھے تے انہوں اینی خوشی ہوئے کہ ابو ول ویکھ کے مسکرا دے وے۔ حال پوچھن دی گل نہیں ہو رہی، سلام لین دی گل نہیں ہو رہی، ابو دے قدم دباون دی اجے گل نہیں ہوئی، فرمایا صرف باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے وے۔ میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال چ 1 قبول حج 2 عمرہ دا ثواب لکھ دیندا ہے۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز آئی یا رسول اللہ جڑا روز باپ نو 4 واری ویکھے، اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے
مالک دے گھر کو گھٹ ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے زندہ باد زندہ زندہ باد زندہ سارے بولو اچھا بولو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک آمین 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 لچھے دار میں تقریرہ بڑیاں دیاں جس طرح حضرت صاحب کہہ رہے سے نیٹ بھریا پڑیا سوشل میڈیا دا ہر طبقہ دیکھ لو تے الحمدللہ میری ہزاران دی تعداد دی تقریرہ موجود ہیں پر میں حاجی اشفاق اسلم صاحب حاجی شہباز اسلم تے محبوب اسلم صاحب دے والد گرامی نو میں آج خراج عقیدت پیش کر لیں تاکہ میرے تو ہاڈی واسطے بھی کوئی سبق دیا تو چرگلہ ہو جاتا باپ دی قدر کچھ نہیں کسی اس کو کچھ جدہ باپ ٹر گیا او سعودی عرب وچ 14ویں 15ویں منزل تے جا کے نا تے گرمی دے وچ عرب دی گرمی باپ سارا دن مزدوری اس واسطے کر دے کہ پاکستان میرا پتر جڑا میٹرک دے پیپر دے رہے نا تو میرا پتر اسی والے کمرے چ بیٹھ کے پیپر دے تو میرے پتر نو گرمی نہ لگے ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے دی مینوں بڑا یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ رات سی دھند بڑی شدید میں رات 2:30 بجے کدھر پروگرام تو واپس آیا تے اپنے گھر وال میں جدوں گلی دا موڑ مڑیا تے میرے گاؤں دا ایک بڑا بزرگ بندہ ہے او دا نام ہے چچا محمد بھٹا جٹ اج بھی زندہ ہے اللہ انہوں حیاتی دے اس سڑک تے رات 2:30 بجے سردی دھند چ کھڑا میں اپنے ڈرائیور نو آکھیا گڈی روکی میں شیشہ نیچے کر کے تے میں پوچھا چچا جی رات 2:30 بجے سردی شدید دھند چچا جی خیر ہے میں کسی کام آ سکنا تے مینوں حکم کرو گڈی دی ضرورت ہے ڈرائیور دی ضرورت ہے نوجوانوں در توجہ نہ میرا جملہ سنیا جو چچا محمد بھٹا میرے گاؤں تک کہنے لگا حافظ جی وہ منڈا جے کام تو نہیں آیا آج جو ٹائم لگانا سی رات 2:30 ہو گئے تے آج تک آیا نہیں میں انتظار کر کے نا تے ہن سڑک تے آ کے کھلو گیا کہ پتہ نہیں کدوں آ جائے تے کتھے توند وچ کلا گلیاں وچوں آوے سارا زمانہ گرم بسترے چ ستا ہے پر باپ دا پتر کم تو لیٹ ہو گیا اس باپ نو سردیاں دی یخ رات وچ گرم بستر چ نیند تے آرام نہیں آ رہا اور رات 2:30 بجے سڑک تے کھلوتا کیونکہ دا پتر نہیں آیا ابو نو اکھیاں کڑ کے غصے نہ ویکھن والیا تینوں نہیں پتا اس باپ نے تینوں کیڑیاں مشقتاں نال پالے تینوں نہیں پتا کہ باپ دی عظمت کی گڈی نویں لے کے تے کوٹھی بنا کے تسی اے تے لکھ لیندے ہو یہ سب میری ماں کی دعا ہے اس ویلے تانوں ابو یاد نہیں ہوندے ماں نے دعا کیتی سی تے دعا ابو نے بھی کیتی سی پر باپ اس واسطے چپ رہندے نے تے حوصلے بڑے رکھدے نے کہ چلو ماں دی قدر تے کردا ہے نا ماں دی قدر تے کردا ہے پرسوں تساں وڈی عید منائی تے قربانیاں کیتیاں اے قربانی نے تینوں باپ دی محبت یاد نہیں کرائی او جڑے باپ نے پتر دے حلق تے چھری رکھی سی تے باپ نے رو کے آسمان پر ویکھیا تے آکھیا میرا پتر ہی میری جان ہی 90 سال دے بڑے وچ مینوں پتر عطا کیتا تے جدوں ماں تیار کردی سی نا تے زلفاں سوار دی تے روندی سرما ڈال دی تے روندی کپڑے پہنا دی تے غسل کران دی روندی تے پتر نے پوچھا امی روندے کیوں ہو میں تے ابو نے ایک دوست دے گھر دعوت تے جا رہا ماں او سی جڑی نبیاں دے امام دی حضرت ابراہیم خلیل اللہ 70,000 نبیاں دا دادا ہے تے او دی بیوی سی تے نبی دی ماں سی او بی بی حاجرہ دی عظمتاں ویکھ صفا مروہ تے جدیاں دوڑاں دیاں نشانیاں رب نے اج بھی قائم رکھیو کتنی سیانی عورت ہوے گی ماں سینے لگا کے کہنے لگی میں پترا دعوت نہیں جا رہا آکھیا وے پترا اج ماں دی لاج رکھ کیوں نہیں پتر نے ماں دے گلے باواں پائیں عرض کیتی امی کیویں لاج رکھنی ہے فرمایا وے پترا اج ابو چھری پھیر دن بولی نا ابو دے سامنے بولی نا اے پترا اج باپ چھری بھی پھیر دے وے نہیں تے دنیا نے آکھنا ہے خون چنگا سی دودھ بھیڑا سی اج ماں دے دودھ نوں لیکاں لا کے نہ آویں اج دا پتر ہوندا کہندا ابا جی مینوں تے میری ماں نوں جنگلاں تے چھڈ کے گئے سو اج میں جوان ہویا میری ماں نے مینوں بڑیاں مشقتاں دے نال پالیا ہے میری ماں نے بڑے دکھاں نال پالیا ہے اج میں جوان ہویا تسی مینوں ذبح کرنے آ گئے ہو ابا جی میری ماں دا میرے
میرے تے بڑا حق ہے پر ماں دی عظمت صدقے جاواں کیڑی ماں نے پتر نو باپ دا ادب سکھا کے بھیجیا فرمایا پتر اج میری لاج رکھ کے نہیں ابو چھری پھیر دین بولی نا پتر نے بھی ماں دے گلے باواں پائیاں عرض کیتی اماں اج تیری انج لاج رکھ کے آواں گا قیامت تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن اس پتر نے پھر ایسا باپ دا ادب کیتا کہ باپ نے 70 بار چھری پھیری اس پتر دی فرما برداری ویکھ بولیا ہی نہیں نعرہ آکھا ابا جی یا ابتی فعل ما تؤمر آکھا ابو جی جو حکم ہے پورا کرو چھری پھیرو جے بابا جی تانوں اللہ دا حکم آگے علامہ اقبال میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش علامہ اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اور یار اسماعیل تے انہاں پہاڑاں چ پلیا سی جتھے سکول بھی کوئی نہیں کالج بھی کوئی نہیں یونیورسٹی بھی کوئی نہیں مدرسہ بھی کوئی نہیں پھر اسماعیل نے باپ دا ادب کنے سکھایا تے اقبال نو کہنا پیا کہندا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی تے اسماعیل نو ابو دا ادب کنے دسیا تے اقبال نو آخر تے کہنا پیا او ماں سی ماں سی جن اسماعیل نو باپ دا ادب سکھا کے بھیجیا سی اکھیا پترا بولی نا ابو دے سامنے نہ بولی کھا چھوری پھیر دے میری ملت نوجوانوں باپ دی قدر کچھ نہیں کو میرے نبی کو پوچھے میرے آقا کو پوچھے سرکار دنیا تے آئے تے دنیا تے آمد تو پہلے باپ دا سایہ گر گیا میرے نبی جوان ہوئے نا نبوت دا اعلان کیتا ایک دن حضور ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جہل نے گزر دیا میرے نبی دے متھے تے پتھر ماریا پتھر آ کے حضور دی پیشانی تے لگیا خون دا فوارہ نکلیا میرے نبی ایسا کر کے پیشانی تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے وچ آ گئے تے کعبے والے ویکھ کے میرے آقا نے بس اتنا ہی آکھیا انما اشکو بسی وحزنی اللہ آکھیا کعبے والے کینوں سناواں دکھڑے تینوں ہی سناون آیا میرے آقا کعبے دے سامنے بیٹھے نا ٹیک لگا کے کعبے والے ویکھی جا رہے تے روئی جا رہے شام ہو گئی ادھر چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے رونی کیوں رونی ہے نوکرانی کہنے لگی کعبے کھلوں گزری ساؤں محمد کلیاں بہ کے پہ روندے چاچے نے پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنیا ابو جہل نے مارے آئے نالے رو کے کہنے لگی جو تا باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں او دی ماں زندہ ہوندی انج نکراں چ بیٹھ کے نہ روندا چاچا امیر حمزہ دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا نبی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے یہ صاحب رحمت اللہ علیہ اس موقع سے فرما دینا ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے ایڈا بیلا کہ باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا کہ باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا سنو نبی پاک دی مٹھی جی حدیث پاک کہو اتنا بڑا اجتماع پڑھے لکھے لوگ اللہ میں سوال کر کے جا رہے ہیں شکر گڑیو تو ہاڑے جو کسے بندے کو ایک کل بھی گارنٹی کارڈ جیب جو ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی دعویٰ کر سکتا ہے کہ میں دعویٰ کرنا میرا رب راضی ہے کیونکہ ساڑھے کل کوئی سوٹی تے پیمانہ نہیں جتنا ناپ کے تول کے دسی رب راضی ہے کہ ناراض ہے پر میرے تیرے نبی نے فرمایا جو تیرا دل کرے نا میں صبح اٹھ کے دیکھا جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے تو میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا پھر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ یہ ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تو یہ ابو ناراض ہے سمجھ خدا ناراض ہے بیٹھا تو نڈالا دی مسجد چ محفل چ میں تے گھر ابو تیری وجہ تو روندے ہون تیری محفل کے ہمیں کوئی فائدہ تو 5 وقت دی نماز نہ تہجد بھی پڑھے نا تے
کعبے ہر سال عمرے تے حج کر کے آویں تے گھر ماں پہ تیری وجہ تو روندے ہون تیرے رب نو پھر تیرے عمرے تے حج دی لوڑ ہی کوئی تیرے رب نو نہیں پھر سجدیاں دی لوڑ جے تیرے ماں باپ گھر وچ روندے میری ملت نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے ایک بڑی مٹھی جی حدیث پاک لکھی مودا مفہوم عرض کر رہا ایک نوجوان ملک شام یا ملک یمن چ بیٹھا تو کرنا چ بارو آواز آئی مدینے کے نبی آیا سنے جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے انہوں خیال آیا کہ جے نماز روزے حج زکاتہ نہ رب راضی کراں تے اوتے اللہ الصمد بے نیاز خورے راضی ہوے یا نہ ہوے تے چل مدینے جا کے تے نبی راضی کراں آپ ہی راضی ہو جائے گا اور نوجوان ٹولیا ٹولیا مدینہ طیبہ دی گلیاں چاہیا تے مدینے دی مٹی چمدا دیواراں چمدا بچے نوں سینے لگا کے آکھے تہاڈی عظمت تو واری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے ہو جتھے رب دا ماہی ساہ لیندا ہے ٹولیا ٹولیا مسجد نبی دے باہر آیا میرے آقا دی محفل سجی حضور بیٹھے کیا لگا السلام علیکہ یا محمد میرے آقا وے کے فرمایا قریب آیا تے کہنے لگا میں نے محمد نل ملا دیو فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے رون لگ پہ آتے قدم پھڑ کے کہنے لگا سونیا جلدی کر سے میرے تے راضی ہو جا سن کہاں تو راضی ہو جا رب راضی ہو جا دے حضور نے دیکھا بال بکھرے کپڑے پھٹے پیراں وچ چھالے سید عالم نے دیکھ کے فرمایا تو کدھر لگدا دور سفر تو تھک کے آیا ہے چند گھڑیاں آرام کر کھانا کھا پھر تیرے نال گل کران گے انہیں آکھیا سونیا ساواں دا پتہ کوئی نہیں تو راضی ہو جا میں رب راضی کرن آیا سارا جگ چھڑ کے آیا نبی پاک نے کلمہ پڑھا کے مسلمان کیتا بیعت کر کے نا اپنی نگاہ نبوت نو دے گھر وچ ویکھیا تے نبی پاک فرماون لگے نوجوانا جدوں گھر ٹریا سیں تے تیری گھر دی کی حال سی اج مہینے دے بعد گھر دی یاد آئی نا نوجوان چیخاں مار کے رو پیا عرض کردہ کملی والی آؤں میں ماپیاں دی کلی اولاد میں گھروں ٹریا میری بڑیری ماں نے سینے لالے آئی امی کہن لگی وے پترہ تو ٹر گئی میں مر جاواں گی ماما تو پترہ دیاں جدائیاں برداشت نہیں ہوں دیاں سونیا بڑیرے پاں اپنے سینے لالے آئی اپنے اگیا پترہ میں کلیاں چھڑ کے نہ جاؤیں پترہ میں بڑیرہ ہو گیا تیری جدائی جو مر جاواں گا پترہ تیرے بعد میں کون سنبھالے گا عرض کی تھی سونیا امی بھی روندی رہ گئی میرا باپ بھی روندہ رہ گیا میں بڑیرے نو روندہ چھڑے آیا میرے نبی نے فرمایا کدھر آیا ہے کہنے لگے سونیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا پاپا سے چلا جاؤ کدھے ماں پہ روندے ہون محمد راضی نہیں ہوندے فرمایا جا کر چلا جاؤ کیڑے بڑیرے نو روندیاں چھڑے آئے ہیں انہاں نو راضی کر لے میں راضی پتہ چلے آپ بیٹھا مدینے ہوئے تے گھر ماں پہ روندے ہوں تے کملی والے راضی کوئی نہیں تے بیٹھا نہ ڈالا ہوئے تے گھر وچ ہون ماں پہ راضی تے سمجھ عرشاں والا بھی راضی تے مدینے والا بھی راضی رضا الرب فی رضا الوالد تیرے باپ دی رضا تے تیرے خدا دی رضا اب میں تانوں ایک حدیث پاک دا مفہوم عرض کراں نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع وچ بیٹھے اچانک ایک نوجوان آیا آکے عرض کردہ اے حبیب داور صلی اللہ علیہ وسلم اے عدل تے انصاف دے شہنشاہ میں تیری بارگاہ ایک مقدمہ لے کے آیا دل تے ہاتھ رکھ کے نوجوانوں میری بات سنیا جس سید عالم نے نوجوان دے چہرے والے کے فرمایا جی بیٹا کدھا مقدمہ لے کے آئیو بیٹا اپنی درخواست پیش کرو اس نوجوان نبی کریم والے دیکھتے کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا جب سب میرے نبی نے خبریں کیڑیاں نگاواں نہ ویکھیا ہوگا کہ دربار مصطفیٰ وچ ابو دی شکایت پر حضور عدل تے انصاف والے نبی نے میرے فرمایا کریم نے آجا بیٹا قریب آجا قریب آ کے بیٹھا تے حضور نے فرمایا بیٹا تیری شکایت کی گئی کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی تو ہوں میں بچیاں والا میں جڑے شام نے پیسے کما کے آواں تے تنخواہ لے کے آواں میرے ابو میری تنخواہ چ کچھ حصہ رکھ لے میرا گزارا مشکل ہو گیا میں اپنی اولاد نو پالاں کہ باپ نو پالاں تے میرے ابو نو سمجھاؤ تے انہوں بلاؤ تے انہوں آکھو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے میں اپنے ابو نو پیسے نہیں دے سکتا میرے کریم آقا علیہ السلام نے صحابہ والے کے فرمایا سے نوجوان دے باپ نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے تے کہتی یا رسول اللہ میں جانا صحابے دا مکان مدینے دے دور فلاں گاؤں دے اندر ہے میرے کریم نے فرمایا جا میرا پیغام لے کے جا تو صحابے نو پنڈ چ جا کے کہتے نو مدینے کملی والے پہ بلا دے او صحابی جا کے دروازہ کھڑکاتے بابا جی باہر آئے لاٹھی ٹیک دیتے کمر جھکی بڑیرا جا بابا باہر آ کے کہنے لگا جی کون آکھیا میں کملی والے دا پرونا آیا حضور دا پیغام لے کے آیا ہونے تھوڑی دیر دے بعد جب اسا دعا کرنی ہے نا تے ویکھو عمرے دا ٹکٹ نکلنا ایک نام پڑھیا جانا کہ فلاں بندے دا عمرے دا ٹکٹ نکلیا تے اس بندے دے اکھاں دے اتھرو ویکھیا جائے انہیں رو رو کے سارے نو صبح جا کے گھر دسنا ہے میرا عمرے دا ٹکٹ نکلیا مینوں کملی والے بلایا
حاجی حج کرن گئے سینے لگ لگ کے روندے سن تے کہندے سن میری درخواست منظور ہو گئی مینوں کملی والے بلائے او یار 15 صدیاں بعد جدی عمرے دے ٹکٹ نکلے تے حج دی درخواست منظور ہو جائے انہوں تے لگدا مینوں کملی والے بلائے تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل مدینے تینوں کملی والے پہ بلا دے اس بابے دی کی حالت ہوئی ہوگی بابا نالے روندا نالے لاٹھی ٹیک دا ٹر پیا مدینے والے تے گلیاں وچ لوگاں نوں جاندا آوے کھے لوکو او ویکھو مینوں نبی کریم نے بلایا جے سرکار نے مینوں بلایا جنوں رب عرشاں تے بلا کے ملدا اس نبی نے مینوں بلایا جے بابا ٹریا ٹریا مدینے دی گلیاں وچ مسجد نبی دے دروازے جا کے کہنے لگا السلام علیکم یا محمد صلی اللہ علیہ وسلم میرے کریم علیہ السلام نے ویکھا تے بابا بڑا وڈیرا حضور نے بابے نوں قریب بلایا بابا قریب آ کے بیٹھا نا تے ہاتھ جوڑ کے کہندا یا رسول اللہ بھلے پاک میرے سونے تساں بلائے یا رسول اللہ مینوں کیوں بلائے او دے پتر والی اشارہ کر کے میرے نبی نے فرمایا بابا اے نوجوان کون ہے نڈالا دے نوجوانوں سنو میری بات کلیجے تے ہاتھ رکھو میرے آقا فرمایا بچہ کون ہے باپ دی نگاہ پتر دے چہرے تے پئی تے بابا مسکرا کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج تیرا پتر تیری شکایت لے کے محمد دی عدالت سے چاہیا بابے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا سونے میرے پتر نے تیری بارگاہ چ میری شکایت کی تھی فرمایا ہاں بابا تیرے پتر نے آج مقدمہ پیش کیتا تیری شکایت مصطفیٰ کو لے کے آئے بابا رون لگ گیا اجے میری تے میرے نبی دی تے بابے دی گل ہو رہی تے اچانک جبریل امین علیہ السلام آگے آکے عرض کی تھی یا رسول اللہ مقدمے دا فیصلہ بعد اچھ کرے آجے اے بابا جدو تو ہاڈا پیغام ملیا تے مدینے وال ٹریا نا تے رستے چ آوندے انہیں اپنے پتر دے غم وچ دل چ کچھ عربی دے شعر پڑھے نے اس بابے نو کہو ذرا شعر تے سنا نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے غم وچ کوئی شعر لکھے نے بابا مینوں شعر تے سنا بابا رو کے کہنے لگا کملی والا تو واقعی سچا نبی ہے فرمایا بابا کیوں کہنے لگا سنیا وہ شعر تے میرے کنا نے بھی نہیں سنے اج تے میرے دل وچ نے تے سنیا تے نونا دکھی دی گل دکھی آئی جانے اولاتا والے ہو سید عالم دے سامنے بابے نے کی شعر پڑھے آؤ میں پنجابی چونا دا مفہوم عرض کراں بابا نالے روندا نالے عرض کردا کملی والی جدوں میں جوان ہویا ہوں سونے آؤ میری شادی ہو گئی میں اللہ دی بارگاہ چردا کردا رہیا یا اللہ مینوں ایک پتر دے دے یا اللہ مینوں ایک پتر دے دے اس ایک پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے کر کر عذر بہانے عرض کردہ کملی والے میں دعاواں کردہ رہے آؤ یا اللہ میں نے ایک پتر دے دے عرض کی دی یا رسول اللہ میں نے پتر دے دیتا ہوں سونے آؤ اے پتر دنیا تے آیا ہوں اے میری جان بن گیا عرض کردہ کملی والے آؤ میں ساری رات دے سرانے بہ کے گزار دارے آؤ سونے آؤ اے حسدہ سی میں حسدہ سا اے روندہ سی میں روندہ سا سونے آؤ کدے بھی مارے ہو جاندہ سی اے دی موت دے خوف نہ میں جندہ ہی مر جاندہ رہے عرض کردہ کملی والی آؤ اے بچہ دنیا تے آ کے میری جان بن گیا سونے آؤ اے اپنے لباں چلک میں لکھا لگے میں دے منہ چ ڈال دا رہے آؤ اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوان میں دھوپے تے چھاویں نہیں ویکھے آؤ اے میں دن تے رات نہیں ویکھی اینوں میں پہاڑاں دے سیراں کدیاں تے چکے کراندا رہے آؤ عرض کردہ کملی والی آؤ اے دیاں خوشیاں میریاں خوشیاں بن گئیاں اے تے غم میرے غم بن گئے سونے آؤ اے جوانے اندر رہے آؤ سنیا میرے سینے تے بیٹھ دا رہے آؤ عرض کردہ کملی والے آؤ یہ دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی یہ دیوال کالے ہو گئے میرے سفید ہو گئی یہ تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی آج میرا پتر نے جو گائیں ہو گیا نبی دی بارگاہ چ میری شکایتاں کردا ہے عرض کی دی کملی والے آؤ میرا پتر میری کی شکایت لے کے آیا میرے آقا نے فرمایا بابا بچہ کہندا تو دی تنخواہ رکھ لینا ہے پتر کولوں پیسے منگنا ہے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی کملی والے بڑے رائے ہو گیا کمان جو نہیں رہا سنیا میں سنیا ہے
مدینے والا نبی کہندا ہے جدوں بیٹیاں تے بہناں پھوپے آ جان بیٹیاں تے بہناں نوں خالی نہ بھیجے آج سنیا ایدیاں بہناں آندیاں نے میریاں بہناں ایدیاں پھوپھیاں آندیاں نے میں دین جوگا نہیں رہا کمان جوگا نہیں رہا ایدے کولوں پیسے لے کے اے بیاں تے اپنی بہناں نوں دے دینا عرض کیتی کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اج ایدیاں کمائیاں جو میرے حصے ختم ہو گئی اج میرا پتر نبی نو میریاں شکایتاں کردا ہے نبی کریم بھی رو رہے سارے صحابہ بھی رو رہے بابا جی خمار کے روندا ہے نالے پتر دیاں شکایتاں پیا سندا ہے پتر نے بھی نبی ول ویکھیا پاپے نے بھی نبی ول ویکھیا جڑے ویلے فیصلے دا ویلا آیا میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے او نبی جڑا پتھر مارن والے نو دعاواں دیندا ہے اس نبی نے جا کے اس نوجوان دے سینے تے مکہ ماریا مکہ مار کے فرمایا پاپ دیاں شکایتاں کرنے والے سن محمد دی عدالت کا فیصلہ فرمایا انت و مالک لیبیک فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو باپ دینا تیری تنخواہ بھی تیرے باپ دی تیرا مال بھی تیرے باپ دے فرمایا مصطفیٰ دی بارگاہ چے ابو دی شکایت کرنے والے قیامت تک میرے نبی نے اصول بنا دیتا انت و مالک لیبیک شکر کر دے نوجوانوں تنخواہ لے آکے تے ابو نے آکھیا کہ ابو جی 1000 روپے تہاڈا حصہ ہے تے امی 1000 تہاڈی خدمت ہے امی تے ابو دے حصے نہ نکالیا کر یہ برکت لینی ہے نا پھر تنخواہ لے آکے ابو دی تلی تے رکھیا کر ابو جی جی میں تہاڈا نا میری دولت بھی تہاڈی ہے ابو جی میں تہاڈا حصہ نہیں کھڑنا کیونکہ میں تے آپ تہاڈا حصہ ہاں ابو جڑا حصہ دے ون انہوں قبول کر لیا کرو او دے چ برکت ہو جاوے گی ابو دے حصے نہ نکالیا کرو ابو کو اپنے حصے لیا کرو میری ملت دے نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے جے تسی چاہندے ہو دنیا تے قبر تے حشر دی عزت مل جائے اپنی امی تے ابو دی عزت کریا کرو صبح اٹھ کے ماں دے قدم چومیا کرو تے ابو دے ہاتھ دا بوسا لے جا زمانے جو سے دن تیری کھنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے انہاں دے ادب تے احترام کریا کرو نبی پاک دے بارگاہ چ ایک نوجوان اپنے ابو نال آیا تے حضور نے اس نوجوان ول ویکھ کے فرمایا بیٹا جدو ابو کھڑے ہون نا تے ابو دے سامنے بیٹھی نہ ہو کدھر باپ دی بے ادبی نہ ہو جائے تے فرمایا جدو ابو ٹر دے ہون تے ابو دے اگے نہ ٹری تیرے کدھر باپ نو تیرا پیچھا نہ ہو جائے اپنے باپ دا احترام اتنا کر کہ تیرے باپ نو تیری کنڈ بھی نہ ہوئے تے ابو دے کھڑے ہون تے بجائے کھڑے ہون دے صورت وچ کدے باپ دے سامنے بیٹھی نہ کدھر تیرے باپ دی بے ادبی تے گستاخی نہ ہو جائے ابو دے سامنے اونچا نہ بولی ابو دے سامنے اپنی نگاہاں اونچی نہ کریا کرو اپنی باپ دے سامنے اپنی آوازاں اپنی نگاہاں اور اپنے لہجے تے اپنی گردن ذرا نیوی رکھیا کرو کیونکہ تینوں نہیں پتہ انہاں تینوں کڈیاں مشقتاں نال پالیا میں دعا گو ہاں کہ نبی پاک دے والدین دا صدقہ جناب بھائی